اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا، اے ایمان آلیو، کونوا، ہو جاؤ، قوامین، قائم رہنے آلے، بالقسط، انصاف تے، شہداء، گواہی دینے آلے، للہ، اللہ واسطے، صرف اللہ واسطے، محض اللہ واسطے، ولو علی، چاہے اوہ گواہی دینی پوے تہانوں، انفسکم، اپنیاں جاناں دے خلاف، اپنے نفساں دے خلاف، اپنے خلاف، او الوالدین، یا اپنے والدین دے خلاف، والاقربین، یا رشتہ داراں دے خلاف۔ اللہ تعالیٰ دی ذات فرماندے نیں کہ تسی ہمیشہ مضبوطی نال قائم رہنے آلے انصاف تے خود وی، اور انصاف نوں قائم رکھنے واسطے سچے گواہی دینے آلے بنو اللہ دی رضا واسطے، چاہے اوہ گواہی تہانوں فیر اپنے خلاف دینی پوے تے چاہے اپنے والدین دے خلاف۔ یعنی اللہ تعالیٰ نے کتنا زور دتا ہے والدین تے کہ احسان کرو، اف تک نہ کہو۔ لیکن اس معاملے چ، انصاف دے معاملے چ، قانون دے معاملے چ، دین دے معاملے چ، حقوق دے معاملے چ اللہ تعالیٰ دی ذات فرماندے نیں کہ اگر تہانوں اپنے خلاف دینی پیندی ہے یا اپنے والدین دے خلاف، تے فیر وی تسی گواہی دیو تاکہ انصاف قائم ہو۔ اگر انصاف نہیں ہوندا، چاہے اوہ گھر ہووے، چاہے اوہ معاشرہ ہووے، چاہے اوہ شہر ہووے، چاہے اوہ ملک ہووے، تباہ و برباد ہو جاندا تے انصاف نہیں ہوندا۔ تسی انصاف واسطے گواہی دیو، اللہ دی رضا واسطے۔ جتنا وی تہاڈا کوئی قریبی رشتہ ہے نا، اگر اس دے خلاف، مطلب اس دا ایہہ ہے کہ ویسے تے اللہ تعالیٰ دی ذات ہمیشہ سانوں ایہہ فرماندے نیں کہ تسی درگزر کرو، پردہ پوشی کرو تے کسے دے عیب نہ اچھالو، لیکن اگر کوئی معاملہ اس طرح دا ہے جیہڑا عدالت تک پہنچ گیا، قاضی تک پہنچ گیا، ہن اگر تسی گواہی نہیں دیندے تے کسے نال ظلم ہوندا ہے، کسے دی بے گناہ جان چلی جاندی ہے یا کسے دا بے گناہ مال چلا جاندا ہے، تے ہن کیونکہ معاملہ قاضی تک پہنچ گیا، عدالت تک پہنچ گیا، اس لیول تک پہنچ گیا کہ ہن دوواں دے درمیان کوئی نہ کوئی فیصلہ کرنا ہے، تے ہن تسی گواہی دینی ہی دینی۔ تسی گواہی نوں چھپا وی نہیں ہو سکدے۔ چھپاؤ گے وی تاں وی انصاف نہیں ہونا۔ گواہی تسی دیو گے تے انصاف ہووے۔ فیر اللہ فرماندے، ان یکن، چاہے اوہ گواہی جیہدے خلاف تسی دینی ہے، چاہے اوہ ہووے غنیا، غنی، دولت مند، وڈیرا، سردار، کوئی وی ہووے۔ کیونکہ بعض اوقات لوگ جیہڑا وڈے وڈیرے ہوندے نیں، ظاہر ہے کجھ تے ڈر کے وی، انہاں دے ظلم توں بچنے واسطے وی، انہاں توں ڈر کے وی نہیں گواہی دیندے انہاں دے خلاف، تے کجھ خوشامد دے طور تے وی نہیں دیندے بھئی انہاں کول کوئی فائدے شائدے لینے واسطے۔ دوواں صورتاں چ اللہ فرماندا، چاہے اوہ مالدار ہے، چاہے اوہ کوئی وڈا وڈیرا ہے، اوہ ہووے بھاویں، تاں وی تسی گواہی دیو۔ او فقیرا، یا فقیر ہے کوئی، یا کوئی غریب ہے۔ اسی بعض اوقات جیہڑا، اسی کہ اکثر اوقات جیہڑا کوئی غریب غلطی کردا نا، تے فیر ساڈے دل وچ ترس آ جاندا۔ آکھنے آں، شودا کے کرے گا، ہائے ایہدے وچ بیچارہ کے کرے گا، ہن اگے غریب ہے تے ہن ایہہ نقصان ہو جائے گا تے اوہ نقصان ہو جائے گا۔ اللہ فرماندا، تسی کوئی چیز نہیں دیکھنی، حتیٰ کہ اپنی ذات وی نہیں دیکھنی، اپنے والدین وی نہیں دیکھنے، رشتہ وی نہیں دیکھنا کہ میرا اس بندے نال کے رشتہ ہے، ایہہ وی نہیں دیکھنا کہ ایہہ مالدار ہے، ایہہ وی نہیں دیکھنا کہ ایہہ غریب ہے۔ نہ ترس کھا کے، نہ ڈر کے، نہ خوشامد کر، کسے وی لحاظ نال تسی انصاف دے راہ وچ رکاوٹ نہیں بننا۔ تسی حق اور سچ دی گواہی دینی ہے تاکہ انصاف قائم۔ اللہ فرماندے، فاللہ، بس اللہ تعالیٰ دی ذات، اولیٰ، زیادہ خیر خواہ ہے، قریب ہے، جاننے آلی ہے، مددگار ہے، بہما، دوواں دی۔ کنہاں دوواں دی؟ جیہڑا غنی ہے، یعنی دولت مند ہے، اور جیہڑا فقیر ہے، اوہدی۔ یعنی نہ تسی ترس کھاؤ اوہدے تے نہ تسی اوہدے ڈر توں، خوف توں جیہڑا تسی کجھ کرو۔ اللہ تعالیٰ انہاں دوواں دا تہاڈے نالوں زیادہ خیر خواہ ہے۔ اللہ انہاں دی زیادہ بھلائی چاہنے والا ہے۔ فلا تتبعوا الہویٰ، اور نہ پیروی کرو نفس دیاں خواہشاں دی۔ ہوا خواہشات نوں آکھدے، نفس دے جیہڑے خواہشات۔ ان تعدلوا، کہ تسی انصاف کرنے وچ، یعنی جس وقت انصاف پئے کردے ہو نا، تے اپنے نفس دی پیروی نہ کرو۔ مطلب جیہڑا تہانوں چنگا پیا لگدا ہے، تسی اس پاسے نہ جاؤ کہ یا ایہدے نال میری دوستی ہے، یا ایہہ جیہڑا میرا خیر خواہ ہے، یا ایہہ مینوں زیادہ پسند، کئی خوشامدی ہوندے، یا تہانوں نہیں پسند۔ اگر بندہ تہانوں کوئی پسند ہے یا نہیں پسند، کوئی مسلمان ہے یا کافر ہے، کوئی تہاڈا رشتہ دار ہے یا کوئی ہور ہے، جس وقت معاملہ آ جائے تہاڈے کول فیصلہ کرنے دا یا گواہی دینے دا، تے فیر تسی صرف ایہہ دیکھنا ہے کہ حق تے کون ہے، مظلوم کون ہے، زیادتی کیہدے نال ہوندی ہے، تسی فیر اوہدا ساتھ دینا ہے اور سچی سچی جیہڑی گل ہے، سچی سچی جیہڑی گواہی ہے، اوہ دینی۔ وَإِن تَلْوُوا، اگر تسی ہیر پھیر کرو گے، یعنی گواہی نوں اگے پچھے مروڑ مراٹ چھوڑو گے یا گل اس طرح دی کرو گے بھئی گل سچی گل نہیں کرنی، یا اتنی کو اوہدے وچ تاویلاں بیان کرنیاں، اصل حقیقت ہی چھپ جائے۔ یا تسی ہیرا پھیری کرنے دی کوشش کرو گے، یا تعرضوا، یا منہ موڑو گے، ہیرا پھیری کردے ہو یا گواہی نہیں دیندے۔ فإن اللہ، بے شک اللہ تعالیٰ، کان بما تعملون، جو تسی کردے ہو پئے، خبیرا، اوہدے نال اچھی طرح باخبر ہے، اوہنوں پتہ ہے اک اک تہاڈی گل دا۔ یا ایھا الذین آمنوا، اے ایمان آلیو، آمنوا، ایمان لے آؤ، باللہ، اللہ تے، ورسولہ، اور اس دے رسول تے، والکتاب الذی نزل، اسی نازل کیتی ہے، علی رسولہ، اپنے رسول تے، والکتاب الذی انزل، اور اس کتاب تے جیہڑی نازل کیتی ہے، من قبل، اس توں پہلے، یعنی جیہڑیاں پہلے وی جتنیاں کتاباں نازل ہوئیاں، جیہڑے جیہڑے نبی تے نازل ہوئی ہے کتاب، انہاں ساریاں کتاباں تے وی، اور اس کتاب یعنی قرآن پاک تے وی ایمان لے آؤ، انہاں نوں من لو، اللہ تعالیٰ دے رسول نوں تے انہاں کتاباں نوں۔ ومن یکفر، کفر کرے، یعنی جیہڑا انکار کرے اللہ دا تے کتاباں دا، باللہ، اللہ دا، اللہ دے نال انکار کرے، وملائکتہ، اور اس دیاں فرشتیاں دا، وکتبہ، اور اس دیاں کتاباں دا، ورسلہ، اور اس دیاں رسولاں دا، والیوم الآخر، اور آخرت دے دن دا، فقد ضل، تے پس او گمراہ ہو گیا۔ یعنی ایہدے چ کوئی ہن شک نہیں رہیا کہ او گمراہ ہو گیا۔ ضلالا بعیدا، اور صرف گمراہ نہیں ہویا بلکہ گمراہی چ بہت اگے نکل گئے، بہت زیادہ اگے نکل گئے۔ ان الذین، بے شک، الذین، جیہڑے، آمنوا، ایمان لے کے آئے، بے شک او لوگ جیہڑے ایمان لے کے آئے، ثم کفروا، پھر کافر ہو گئے، ثم آمنوا، پھر ایمان لے آئے، ثم کفروا، پھر کافر ہو گئے، ثم ازدادوا، پھر ودھ گئے، کفرا، ودھدے کفر وچ، لم یکن اللہ، تے نہیں اللہ تعالیٰ دی ایہہ سنت، اللہ دا طریقہ، ایہہ اللہ دی شان نہیں، لیغفر، کہ انہاں نوں بخش دے، لہم، انہاں نوں۔ اللہ تعالیٰ دا پھر ایہہ طریقہ نہیں ہے کہ انہاں نوں بخش دے۔ ولا لیہدیہم، اور نہ ایہہ کہ اللہ تعالیٰ انہاں نوں پہنچائے، انہاں نوں دکھائے سدھی راہ، سبیلا، سدھی راہ، انہاں نوں سدھی راہ تک پہنچا دے۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں کہ جیہڑے مسلمان جنہاں دے ایمان اس طرح دے کہ کوئی اسلام دی کامیابی دیکھی تے مسلمان ہو گئے، ذرا سارا جیہڑا آزمائش دا وقت، شدت دا وقت آیا، جھٹ کفر اختیار کر لئے، پھر کوئی معجزہ دیکھیا، مسلماناں دی فتح دی صورت نظر آئی تے پھر مسلمان ہو گئے، پھر شیطان نے وسوسہ دلایا تے پھر کافر ہو گئے۔ تے ایسے جیہڑے مجرم ہن، او قابل معافی نہیں، اور نہ ہی اللہ تعالیٰ انہاں نوں ہدایت دین گے، نہ ہی انہاں نوں سدھی راہ دکھان گے۔ وبشر المنافقین، اور منافقاں نوں دس دیو، خوشخبری سنا دیو، بأن، کہ بے شک، لہم، انہاں واسطے، عذابا الیما، دردناک عذاب۔ ذرا سارا فائدہ دیکھیا تے مسلماناں ول ہو گئے، تے ذرا نقصان دیکھیا تے کافراں نوں، جتھے انہاں نوں فائدہ لبھا ادھر ہو گئے۔ اللہ فرماندے، ایہہ منافق ہن، بظاہر اپنے آپ نوں مسلمان ظاہر کردے نیں۔ الذین، او منافق، یتخذون، جیہڑے بناندے نیں، الکافرین، کافراں نوں، اولیاء، اپنا دوست، من دون المؤمنین، مسلماناں نوں چھوڑ کے۔ ظاہر تے مسلمان اپنے آپ نوں ظاہر کردے نیں۔ اللہ فرماندے نیں پئے کہ جیہڑے منافق کافراں نوں اپنا دوست بناندے نیں، اپنے دل دیاں گلاں، راز دیاں گلاں انہاں نال کردے نیں، مسلماناں نوں چھوڑ کے، حالانکہ او اپنے آپ نوں مسلمان ظاہر کردے نیں۔ ایبتغون عندہم العزۃ، کیا او تلاش کردے نیں انہاں کول عزت؟ فإن العزۃ للہ جمیعا، تے سن لوو، خبردار، بے شک عزت صرف اللہ تعالیٰ واسطے ہے، ساری دی ساری۔ یعنی اللہ تعالیٰ دی ذات کول عزت ہے، اللہ دی عزت ہے، اللہ تعالیٰ دی ذات کول ہے، جنہوں چاہے دے۔ منافق جیہڑا کافراں نوں دوست بناندے نیں، انہاں نوں سمجھایا جاندا ہے، تاں آہندے نیں، اسی تے ویسے جیہڑا نا انہاں نال دوستی رکھنے آں، وی کل نوں اگر کوئی سانوں کوئی مسئلہ مشکل پیش آ جائے، کل نوں او ساڈے کم آون۔ انہاں کول دولت وی ہے اور شان و شوکت وی ہے، اور اس وجہ نال انہاں نال اسی جیہڑا رابطے رکھ کے اپنی عزت حاصل کرنا چاہندے ہاں۔ تے اللہ تعالیٰ فرماندے نیں کہ عزت ساری اللہ تعالیٰ کول، یعنی ہر چیز اللہ تعالیٰ کول، تے کولوں تہانوں کجھ نہیں لبھنا۔ اللہ دی درگاہ وچ آ جاؤ۔ وقد نزل، اور نازل کیتا، بھیجیا، علیکم، تہاڈے، الکتاب، اس کتاب نوں، ان اذا سمعتم، تے جس وقت تسی سنو اللہ دیاں آیتاں نوں۔ یعنی اللہ تعالیٰ نے اس کتاب نوں تہاڈے تے اتاریا اور ایہدے چ احکام اتارے نیں، ایہہ حکم اتاریا کہ اینوں سنو، اذا سمعتم، جس وقت سنو، آیات اللہ، کہ اللہ تعالیٰ دیاں آیتاں دا، یکفر، کفر کیتا جا رہیا، بہا، انہاں دا، یستہزأ، اور انہاں دا مذاق اڑایا جا رہیا، بہا، انہاں دا۔ یعنی اللہ تعالیٰ فرماندے کہ اللہ تعالیٰ نے ایہہ حکم تہانوں قرآن پاک وچ نازل کیتا ہے کہ جس وقت تسی ایہہ دیکھدے ہو کہ کافر، مشرک یا عیسائی، یہودی، کوئی وی، جس وقت دیکھو نا تسی کہ مذاق اڑایا جا رہیا اے اللہ دیاں آیتاں دا، فلا تقعدوا، نہ بہوو، معهم، انہاں دے نال، حتیٰ مذاق کردے نیں پئے یا کفر کردے نیں۔ غیر مسلمان اوہ تے جان بجھ کے کردے نیں، تے جیہڑے ساڈے مسلماناں نوں تے پتہ ہی کوئی نہیں کہ کے آکھنا چاہیدا، کے نہیں، نہ ہی انہاں سکھنا اے، نہ ہی انہاں نوں ضرورت، انہاں نوں پتہ لگے کہ اللہ تعالیٰ دے کے حکم ہن۔ اگر تے مسلمان نوں سمجھاؤ، پہلے تے سمجھاؤ نا بھئی مذاق نہ کرو، اگر نہیں باز آندے تے تسی فیر انہاں کول نہ بہوو۔ حتیٰ، اس وقت تک، یخوضوا، کہ اوہ مشغول ہو جان، اوہ مصروف ہو جان، فی حدیث غیرہ، کسے ہور دوسری گل وچ، یعنی اس گل نوں چھوڑ کے، مذاق نوں چھوڑ کے کسے ہور گل وچ، کوئی ہور گل کرنی شروع نہ کر دین، اس وقت تک تسی انہاں کولوں اٹھ جاؤ، انہاں کول نہ بہو۔ انکم، بے شک تسی، اذا مثلہم، انہاں دی طرح ہی ہو جاؤ گے۔ یعنی اگر انہاں وچ ہی بیٹھے رہے اور سندے رہے، آہستہ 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 تہاڈے واسطے نارمل اک گل ہو جانی اے، تسی وی انہاں آری ہو جانا۔ ایہی گل اے، مسلمان ساڈے خود جس ویلے عیسائیاں چ بہندے نیں تے فیر اوہ وی اوہی مذاق اڑانا شروع کر دیندے۔ میں خود اپنی اکھاں نال دیکھیا تے سنیا کناں نال۔ ان اللہ، بے شک اللہ تعالیٰ، جامع المنافقین، اکٹھا کرنے والا اے، جمع کرنے والا اے منافقاں نوں، ساریاں منافقاں نوں، والکافرین، اور کافراں نوں، فی جہنم، جہنم وچ۔ یعنی اللہ تعالیٰ اتھے فرما دتا اے، اتھے دس دتا اے کہ منافق تے کافر وچ کوئی فرق نہیں اے۔ اللہ تعالیٰ دی ذات انہاں دوواں نوں، منافق کیونکہ کلمہ پڑھدے نیں، اس وجہ نال انہاں نوں خوش فہمی ہووے کہ اسی ٹر جاواں گے۔ اللہ فرماندا اے، اللہ جمع کرنے والے منافقاں نوں وی، ساریاں منافقاں نوں اور کافراں نوں جہنم وچ، جمیعا، سب دے سب، ساریاں نوں۔ الذین یتربصون، اور اوہ جیہڑے انتظار کردے نیں پئے، بکم، تہاڈا، یعنی تہاڈے انجام دا، اوہ انتظار وچ بیٹھے نیں۔ مسلمان جیہڑا کس وقت جیہڑا انہاں تے گردش آندی اے تے ختم ہوندے نیں تے اوہ مغلوب ہوندے نیں، تہاڈے انتظار وچ بیٹھے نیں۔ فإن کان لکم، تے اگر ہو جائے تہانوں، فتح، کوئی فتح، من اللہ، اللہ تعالیٰ دی طرفوں، یعنی تہانوں کامیابی مل جائے اللہ دی طرفوں، قالوا، تے آکھدے نیں، الم نکن معکم، اسی کیا تہاڈے نال نہیں ہے؟ بھئی اسی تے تہاڈے نال ہی ہاں، کلمہ پڑھنے، اسی مسلمان ہی، اسی تہاڈے نال ہی۔ وإن کان للکافرین نصیب، اگر کافراں دا کجھ حصہ ہووے کامیابی وچ، یعنی اگر کافر کامیاب ہو جاندے، قالوا، آکھدے نیں، الم نستحوذ، نہیں غالب آ گئے، علیکم، اس دے باوجود کہ نہیں بچایا، من المؤمنین، اسی مومناں نوں۔ یعنی جس ویلے کافر آندے نا، کامیاب ہوندے نیں تے فیر اوہ کافراں نال رل جاندے۔ اسی وی تہاڈے نال ہاں تے اسی انہاں مومناں نوں نہیں بچایا، اسی انہاں نوں نہیں، تہاڈے خلاف نہیں لڑے اسی مومناں دی طرفوں۔ فیر اللہ فرماندے نیں، فاللہ، پس اللہ تعالیٰ، یحکم، فیصلہ کرے گا، بینکم، تہاڈے درمیان، یوم القیامۃ، قیامت دے دن۔ ولن یجعل اللہ، اور ہرگز نہیں بناؤ گے تسی، للکافرین، کافراں نوں، علی المؤمنین سبیلا، مسلماناں تے غالب آنے دا راستہ۔ یعنی اللہ تعالیٰ دی ذات کدے وی تہانوں جیہڑا نا کافراں واسطے ایہہ راستہ نہیں بنان لگا کہ اوہ مسلماناں تے غالب آ جان، ایہہ حالات نہیں پیدا کرن لگا۔ ہرگز وی اللہ تعالیٰ کدے کافراں نوں مسلمان تے غالب نہیں آون دین لگا۔ اک تے سب توں پہلے تے سانوں حق دی پہچان عطا فرمایا، اندھیاں بن کے کسے دے پچھے چلنے توں بچائے اور اپنا عقل اور اپنا ذہن استعمال کر کے، علم استعمال کر کے تے حق تے چلنے دی توفیق عطا فرمائے اور حق نال کھڑا ہونے دی، ڈٹے رہنے دی توفیق عطا فرمائے اور حق واسطے ہر قسم دی قربانی دینے دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔ فقیروں کی ثروت پہ لاکھوں سلام شمع۔